السلام علیکم لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دے لائک، میرے چینل سبسکرائب کرن دا بہت شکریہ۔ جے ہجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے کم کھچ کے رکھو، کیونکہ میں ہن کم کھچن لگا واں مرزے دگڑ دلے دا، مرزے کنجر، مرزا بغیرت، مرزا کھوتی دا بچہ، مرزا بغیرت، مرزا جہنمی، میرا مطلب ہے کہ جہلمی۔ اکو ہی گل ہے، جھوٹا حرامزادہ دگڑ دلہ بغیرت دا بچہ جیہڑا نا، ٹوٹیاں لا لو۔ میں بھل گیا سی۔ ہاں، ایہدی خاطر تواضع جیہڑی ہون والی ہے، بڑی دیر ہو گئی ہے۔ آ فیر نکل کے آیا جی سامنے۔ ایہہ تہانوں یاد ہونا، اک تے بڑا پہلے جدوں ایہنوں شروع چ لانچ کیتا سی، ایس بغیرت دے بچے نوں، ہاں، اودوں لوکی ایہنوں سندے ہوندے سی کہ یار بڑا یزید دا بڑا وڈا مخالف ہے۔ ہاں، لیکن بعد چ پتہ لگیا کہ بھئی اوہ صرف مخالفت مردہ یزید دی کردا، زندہ یزید دے پیر پھڑ کے قدم بوسی کردا۔ ایڈا وڈا بغیرت آدمی، اللہ دی قسم ہے، کیسے کیسے رنگ بازی کر گئے ساڈے نال۔ ہاں، تے اسی جیہڑے نا اوہ چپ کر کے دیکھ لئے۔ لیکن اچھی گل ہے کہ ایہہ ایکسپوز وی ہوئے۔ جدوں ایہہ ایکسپوز ہوئے، ہاں، لوکاں نے ایہنوں سننا چھڈ دتا۔ ایس بغیرت، ایس کسے کھوتی دے بچے نوں جیہڑا نا، اوہ ایہدی بے بے یاد کراتی اوہناں نے کہ بغیرت دیا بچیا، دلیا، حرامزادیا، کتیا، خنزیرا، کنجرا۔ ایہہ گالاں نہیں، ایہہ بابا جی فرماندے نیں، ایہہ کھانڈی گھیو دے پتیسے نیں۔ ہاں، تے ایسا وڈا بغیرت، ایسا وڈا حرامزادہ۔ ہاں، تاں ہی مینوں پنجابی دے وچ زیادہ مزہ آندا۔ ہاں، کہ ایہدی میں صحیح بھین دی سری کر سکدا۔ ہاں، ایڈا وڈا حرامزادہ، کھوتی دا بچہ، خیر فیر نکل کے آیا۔ ہاں، اج تسی ایہو جیہے جملے زیادہ سنو گے۔ ہاں، کیونکہ ایہہ بغیرت نے جیہڑی گل کر دتی ہے نا، اوہ میں تہانوں سنا دینا، تسی ایہنوں ماواں بھیناں دیاں گالاں کڈھو گے۔ اللہ دی قسم، ایسا بغیرت آدمی ہے۔ ہاں، ایسی، خیر، اینی وے، ایہنوں جدوں لانچ کیتا اوہناں نے، تے ایہہ بڑا جیہڑا نا مہذب جیہا بن کے آ کے کہندا ہوندا سیگا کہ دیکھو جی، خان صاحب نال زیادتی ہوئی ہے، کیونکہ ایہنوں پتہ سی ایہہ سارے پڑھے لکھے جیہڑے لوک نیں، ہاں، اور زیادہ پاکستان دی اکثریت جیہڑی ہے خان صاحب، 90% لوک خان صاحب نوں سپورٹ کردے نیں، تے اپنی ویورشپ کھچن واسطے ایہنے ہلکی جیہی سائیڈ لے کے تے جیہڑا نا اوہ کہندا سی خان صاحب نال زیادتی ہوئی، جو کہ سچ وی سی زیادتی، ساری دنیا نوں کہہ رہی ہے کہ بھئی خان صاحب نال زیادتی ہو رہی۔ تے جدوں ہی ایہنے گل بات کیتی، ایہنے کہیا سی کہ بھئی ہن تے ایہہ کعبے دی چھت تے جا کے وی کھڑے ہوئے نا، تے لوک ایہناں دا اعتبار نہیں کرن لگے ایہناں دا، ہاں، ایہہ کمپنی سرکار دا۔ تے لوکاں نے بڑی پذیرائی دتی کہ بھئی ایہہ گل ہوئی نا، دیکھو حق سچ دی گل کیتی ہے۔ ہاں، لیکن نال ہی فیر ایہنوں آ کے نا اوہ کمپنی دے بندیاں نے کہیا کہ او بغیرتا، دگڑ دلیا، او کسے کھوتی دیا بچیا، او مرزے جہنمی، جہلمی۔ ہاں، او ایہہ تیرا پیو ہے، زندہ یزید ہے۔ ہاں، ایہہ تیری پھاڑ کے رکھ دے گا۔ ہاں، مرزا اک دم یرکیا، اک دم کہن لگا، جی غلطی ہو گئی، مینوں نہیں پتہ سی کہ ایہہ وی یزید ہے۔ اوہ کہندا، میں تے مردہ یزید دی مخالفت کردا، زندہ یزید تے اپنا یار ہے، اپنا سجن، اپنا بیلی ہے۔ گل ہی کوئی نہیں، میں مرید اوہدا، حکم کرو کی کرنا ہے؟ اوہناں نے ایہنوں حکم کیتا۔ ایہہ وقتاً فوقتاً نکل کے آندا رہیا۔ ہاں، تے اپنی بھین دی سری کرواندا رہیا عوام کول۔ اوہ ایسی بغیرتی اور ایسی بکواس آ کے کردا کہ بندہ جیہڑا نا حیران پریشان ہو جاندا۔ ہویا کی جی، ہن فیر جیہڑا نا ایہنوں آ کے لانچ کیتا جناب، ایہہ پچھلے دناں کوئی ہو، کدی کوئی، کدی کوئی لانچ کردے رہندے نیں، لیکن اوہ فیر ایہناں دا امپیکٹ اینا کوئی نہیں پیندا، اور لوکی آ کے فوراً سمجھ جاندے نیں کہ کمپنی دی بولی بول رہیا۔ فیر ایس چول انسان نوں ایہنوں کڈھیا، ایہنوں اپنا وی غصہ ہے، کیونکہ لوکی ایہنوں دیکھنا چھڈ گئے، لوکی ایہنوں ملنا چھڈ گئے، لوکی ایہنوں تے تھو تھو اور آ تھو کرنا شروع کر دتی۔ ہاں، ایہدے ویوز وی بڑھ گئے سارے چینل تے۔ ہاں، میں آپ سبسکرائب کیتا سی ایہنوں، فیر میں جدوں پہلی واری ایکسپوز ہویا نا، اوہدے نال میں کہیا چل نکل ہویا ان سبسکرائب، تے ایہنوں سننا ہی نہیں۔ سندا وی سی میں کدی کدی ایہنوں۔ ہاں، اختلاف وی سی، لیکن کدی سندا وی سی میں ایہنوں، یار چلو کوئی اچھی گل وی کر دیندا وچ۔ لیکن ایسی بغیرت، جدوں ایہہ ثابت ہو گیا نا کہ بڑا وڈا کھوتی دا بچہ، ہاں، فیر نہیں میں ایہنوں سنیا۔ میں کہیا اج توں بعد نہیں سننا کھوتی دے بچے نوں، کیونکہ جیہڑا حق سچ دا علم لے کے کھڑا ہے مرشد عمران احمد خان نیازی، ایس قوم واسطے اور امت مسلمہ دا سب توں وڈا لیڈر، ہاں جی، جنہے اوتھے اقوام عالم چ جا کے جیہڑا نا اسلام دا علم چکیا اوہنے، ہاں، جنہے جیہڑا نا ختم نبوت تے اوہنے پہرا دتا اوتھے، ہاں، تے ایہو جیہے بغیرت جیہڑے دو نمبر لوک نیں مرزے جہلمی والے، ایہہ آ کے اوہدے تے بکواس کرن اور اوہ وی اپنا زندہ یزید دی بیعت کر کے، ایہہ تے نہیں نا ہو سکدا۔ ایہدے وچ ہن وی مینوں حیرانگی ہے کہ کون لوک جیہڑے ایہنوں سندے، بڑی تھوڑی کوانٹٹی ہے لوکاں دی، لیکن ہجے وی ایہنوں کوئی سندے نیں۔ تے اوہ جیہڑا نا ویورشپ ایہدی ساری وڑ گئی، ہر چیز ختم ہو گئی۔ تے ایہنوں اپنا وی غصہ ہے کہ بھئی میرے تاں سارا کجھ کھا ہی گیا سسٹم۔ فیر ایہنوں کمپنی نے دوبارہ ہوا دتی ہے، ایہہ دوبارہ آیا تے آ کے ایہنے اوہ بکواس کیتی ہے جیہڑی کہ سن کے تسی کناں نوں ہتھ لاؤ گے کہ یار، اک ایسا وڈا کھوتی دا بچہ ہے، کتنا وڈا شٹ قسم دا بندہ ہے، کتنا وڈا بے غیرت دگڑ دلہ ہے۔ کی گل کیتی ایہنے، سنو ذرا۔ میں کوئی عار نہیں ہے۔ وہ ڈیجیٹل دہشت گردی جو ہے، وہ پی ٹی I کے جو ٹرولز جو کچھ کر رہے ہیں، میں اس چیز کو واقعی دہشت گردی میں بھی سمجھتا ہوں۔ یہ کوئی طریقہ نہیں۔ بہت سخت۔ جی، میں دہشت گرد، دیکھیں نا، دہشت گردی کیا ہے؟ آپ ملک کو نقصان پہنچا رہے ہیں۔ آپ کیا سمجھتے ہیں کہ ٹی ٹی پی جو اسلحہ اٹھا کے 8، 10 بندوں کو قتل کر دے، یہ پاکستانی نیشن کا قتل ہے؟ یا ایک جماعت منظم طریقے سے پورے ادارے کو اتنا رگڑا لگائے کہ یو کے میں میرے بھائی دو وہاں رہتے ہیں، میرے دوست وہاں سے ہو کے آئے ہیں، یہ جو کچھ وہ کمپین چلا رہے ہیں فوج کے خلاف، اس فوج کے خلاف جس کے یہ بغل بچے رہے ہیں، یہ جو کچھ فوج کے ساتھ کر رہے ہیں، یہ نظریاتی قتل کر رہے ہیں پاکستان کا۔ ٹی ٹی پی والے 1000 بندے مار دیں گے، لیکن اگر میرے ہزاروں بچے فوج کے ایز اے ادارہ خلاف ہو جاتے ہیں، یہ میرا نظریاتی قتل ہے اور میں اسے دہشت گردی سمجھتا ہوں۔ انہوں نے تو ابھی یہ ٹویٹ کیا ہے نا، میں اس سے پہلے سمجھتا ہوں کہ نظریاتی دہشت گردی ہے اگر پاکستان کی فوج کے حوالے سے ایز اے ادارہ یہ کام کیا جائے، اور یہ ایز اے ادارہ ہو رہا ہے۔ میں آپ کو، ہمارے لائیو سیشن میں میرے اسٹوڈنٹس آ کے کہہ رہے ہیں کہ جی والد صاحب نے جو ہے وہ کروایا تھا بھرتی اس میں، کیڈٹ کالج میں، میرے اپنے بچے کا کلاس فیلو ہے، کیڈٹ کالج چھوڑ کے آ گیا ایک اس لیڈر کی محبت میں، کہ جس کا پتہ نہیں کیا ماضی ہے، مستقبل اس کا کیا ہونا ہے۔ یہ جو نفرت ہے نا، اس لیول پہ نفرت نہیں چاہتا، تو میں اسے دہشت گردی سمجھتا ہوں اس حوالے سے۔ لو جی، ایہہ واہیاتی اور ایہہ بے غیرتی جیہڑی نا، ایہہ سن کے بندے دا اک واری جیہڑا نا اوہ میٹر بھو جاندا۔ تے اوہ فیر ایہی کہندا کہ بھئی لکھ دی لعنت تیرے تے مرزے، تے لکھ دی لعنت تینوں جمن والیاں تے وی بے غیرتا، تے لکھ دی لعنت تینوں سنن والیاں تے وی، تے لکھ دی لعنت جیہڑے تینوں ہن وی جیہڑے نا اوہ عزت دیندے نیں، کیونکہ توں بڑا وڈا بے غیرت آدمی ہے، توں بڑا وڈا خنزیر آدمی ہے، توں بڑا وڈا خبیث آدمی ہے، بڑا وڈا کنجر اور دگڑ دلہ اور حرام زادہ توں ہے، کیونکہ توں زندہ یزید دی بیعت کر کے آہ جھوٹ آ کے بکواس کر رہیا آ کے۔ اوہ کتھے ملا رہیا ہے؟ جیہڑا حق سچ دا علم لے کے کھڑا ہے، مرشد عمران احمد خان نے، اوہنوں کہہ رہیا کہ ایہنے گمراہ کرتا قوم نوں۔ کیہدی زبان بول رہیا؟ کون کہندا ایہو جی گمراہ کرتا جی، ایہہ فتنہ ہے؟ او توں سب توں وڈا فتنہ کسے کھوتی دیا بچیا۔ توں سب توں وڈا بے غیرت، حرام زادہ، دگڑ دلہ، کسے کھوتی دا بچہ ہے توں۔ ہاں، ایہہ تینوں شاید کسے نے نہ دسیا ہوئے، میں دس رہیا تینوں، لکھ لے۔ ہاں، کہ توں بڑا وڈا خنزیر الخنزیر ہے، کھوتی دا بچہ، بے غیرت آدمی ہے توں۔ ہاں، جو ایہو جیہی بکواس کر رہیا، توں سب توں وڈا فتنہ، توں سب توں وڈا فتنۃ الخوارج ہے۔ ہاں، تیرے کول جان چھڑانی چاہیدی ہے۔ ہاں، تے تینوں جیل چ بند کرنا چاہیدا۔ جو جھوٹ، جو مغلظات، ایہو جیہیاں بکواس توں کر رہیا ویں، ہاں، بے غیرت آدمی۔ تے اوہ کیہدے نال ملا رہیا، اندازہ کرو۔ اک تے کہہ رہیا کہ جی دیکھو، اوہ جو اوہ ٹی ٹی پی والے کردے نیں، جو دہشت گردی اوہ کردے نیں بے غیرت حرامزادے، ہاں، اوہناں دی وی مذمت کرنی ہے۔ ایہہ نہیں کہ اسی جیہڑا نا اک دے خلاف ہو کے تے دوجا جیہڑا ظلم کرن والا لوکاں تے، اوہدی حمایت کریے، کدی وی نہیں ہوئے گا۔ ہاں، اوہ سب توں وڈے جہنم دے کتے نیں ٹی ٹی پی والے، سب توں وڈے بے غیرت حرامزادے نیں اوہ۔ ہاں، اور اوہ کوئی تعلق نہیں اوہناں دا اسلام نال، ٹی ٹی پی نال۔ اوہناں نال جیہڑا نا، اوہناں نوں جسٹیفائی کر رہیا وے، ایہہ بے غیرت حرامزادہ اوہناں نوں جسٹیفائی کر رہیا وے ایہہ کہہ کے کہ جی ایہہ اس توں وی وڈا خطرناک کم ہے جیہڑا ایہہ کر رہے نیں۔ ہاں، کیونکہ ایہناں نے جی اوہ دیکھو جی، اوہ فوج مخالف جیہڑا نا اوہ مہم شروع کیتی ایہناں نے۔ فوج جیہڑا نا، فوج کون ہے؟ اسٹیبلشمنٹ۔ ہاں، چند جرنیل نیں، پوری فوج نہیں گی۔ ہاں، لیکن ایہہ بے غیرت ہے نا، ایہنے سودا ایہی ویچنا ہے کہ بھئی ایہہ جیہڑا جی اسٹیبلشمنٹ دے خلاف جیہڑا نا اوہ ایہو جیہی ذہن سازی کر دتی ہے کہ ہن فوج وچ جا ہی کوئی نہیں رہیا۔ ہاں، ایون ایہہ وی دس گیا وچوں کہ جی میرے اپنے سٹوڈنٹ کیڈٹ جیہڑے نیں اوہ چھڈ کے تے چلے گئے۔ او بھئی، اوہ چھڈ کے چلے گئے نا، تے اوہ اچھا کیتا اوہناں نے۔ ہاں، جو اوہناں نوں ٹھیک لگیا اوہناں نے کیتا، کیونکہ جو اج سانوں نظر آ رہیا ہے کہ بھئی کی ہو رہیا ایتھے پاکستان دے وچ، کنے قہر نازل کیتا پیا ہے، کنے بے غیرتی پھیلائی پئی ہے پورے پاکستان دے وچ، اوہ مرزا گل نہیں کرے گا۔ کنے اس ملک تے بندوق دے زور تے قبضہ کیتا۔ اوہ کہندے بھائی اسی اس ادارے چ جانا ہی نہیں۔ ہاں، جیہڑا ادارہ جیہڑا نا اوہدا سربراہ جیہڑا نا، اوہدے اتلے وڈے جیہڑے بیٹھے نیں، اوہ سارے ملک تے اوہناں نے قبضے کیتے نیں۔ ہاں، جنہاں کہ رول کے رکھ دتا، 75 سال توں اس قوم نوں غلام بنا کے رکھیا۔ اسی جانا ہی نہیں اس ادارے دے وچ۔ بھئی اوہناں دی مرضی ہے، نہیں گئے۔ تے ایہنوں کی تکلیف ہے؟ ایہنوں تکلیف ہے کہ جی اوہ تے ایہہ نہ ہووے کہ اینڈ چ آ کے تے اوتھے تے جان والا ہی کوئی نہ ہووے۔ ہاں، تے اگر ایہو ہی ایہناں دیاں حرکتاں رہیاں، بجائے ایس دے کہ اوہناں نوں کہوے کہ وی اپنیاں حرکتاں ٹھیک کرو، سیاست توں دور ہووو، قوم دے ناں لا کے کھڑے ہووو، چوراں لٹیراں توں جان چھڑاؤ اپنی۔ بجائے ایہہ کہن دے، ایہہ الٹا عوام نوں کہہ رہیا، ایہہ الٹا عمران خان نوں کہہ رہیا کہ جی ایہہ دیکھو جی، ایہہ فتنہ، سب توں وڈا فتنۃ الخوارج مرزا آپ اے، مرزا جہنمی، مرزا جہلمی، مرزا بے غیرت کھوتی دا بچہ۔ تے ہن کہہ کیہنوں رہیا؟ ایہہ قوم نوں کہہ رہیا۔ 90% عوام اے جیہنوں ایہہ فتنہ کہہ رہیا، بے غیرت آدمی۔ ہاں، ایہدے تے وی کی بندہ غصہ کرے؟ بابا جی فرماندے نیں کہ چھڈ یار، ایہدا تے کوئی قصور نئیں۔ میں کہیا بابا جی، ایہدا بڑا وڈا قصور اے۔ او بے غیرت دے بچے، جے توں سچ نئیں بول سکدا تے جھوٹ وی نہ بول۔ خاموش ہو کے وڑیا رہ اوہدی اپنی، میرے منہ وچ ہور سنے گا۔ اوہ وڑیا رہیا اوتھے جتھے وڑ کے بکواس کردا اے، نکے جیہے کمرے دے وچ۔ ہاں، اوتھے وڑ جا واپس۔ ہاں، اوتھے جا کے چپ کر کے اپنا کم کر جیہڑا کرن، جیہڑے توں پاگل بناندے آ لوکاں نوں، اوہ بنائی جا اپنے طور تے۔ ہاں، پیسے اکٹھے کری جا، جو حساب کتاب اے۔ ایہہ جھوٹ تے نہ بول آ کے، ایہہ مغلظات، ایہہ بکواس تے نہ کر آ کے، جیہڑی توں کیتی اے۔ ہیں، کتھے دی گل کتھے جیہڑا نا اوہ لے۔ لیکن خیر، بابا جی فرماندے نیں بئی ایہدے ہینڈلر جیہڑے نیں نا، اوہ نئیں ٹکن دے رہے۔ میں کہیا بابا جی، اصل مسئلہ کی اے؟ ایہہ کیوں ایہنوں چکدے نیں، واپس لیا کے فیر بٹھاندے نیں، ایہو جیہی بکواس کرواندے نیں، کی چکر اے؟ بابا جی فرماندے کہ بئی ایہدی گندی فلم اے۔ بابا جی، ایہدی گندی، ایہہ کیہدے نال پھڑیا گیا؟ بابا جی فرماندے، نئیں نئیں، ایہہ نئیں پھڑیا گیا۔ میں کہیا بابا جی فیر؟ بابا جی فرماندے، کوئی ایہدے نال پھڑیا گیا۔ فرق اے نا۔ ہاں، ایس کر کے لکھ دی لعنت پاؤ ایہدے تے اک واری ہور۔ ایس کھوتی دے بچے تگڑ دلے، ایس بے غیرت کنجر مرزے جہنمی تے۔ ہاں، بیڑا ایہدا غرق ہوئے دنیا چ تے آخرت دے وچ۔ ہاں، تے بلاؤ فیر اوہنوں، ڈپٹی آ لیا ڈالا تے لایا چکیا مرزا جہنمی۔